السلام علیکم۔ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان اے، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں جی تہاڈا دوست سلطان شیخ، اور تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ اسی آئے آں جی اپنے چڑھدے پاسے جیہڑے پنڈ دے کھیت نیں، اسی اودھر سیر کرن آئے آں۔ تے ایتھے انشاءاللہ ماشاءاللہ سارا جنا وی ایریا نا، ایہہ سارا زمینداراں the area تے بڑا خوبصورت اے۔ زمیندار اپنے ڈیریاں تے کماں کاجاں دے وچ مصروف نیں اور مختلف سبزیاں جیہڑیاں نا ایتھے لگائیاں نیں۔ تے دیکھنے آں ایہناں نے کیہڑے کیہڑے سبزیاں لگائیاں نیں تے تہانوں جناب اسی اوہ دکھانے آں۔ تے میرے نال نیں نال حیدر صاحب، تے حیدر صاحب وی جناب اج سکولوں ایہناں نوں ہوئی چھٹی، تے کہندے نیں جی اسی چلنے آں نال پھرن ترن۔ تے آؤ جناب تہانوں دکھانے آں ایدھر جیہڑی جیہڑی فصل جیہڑی نا لگی اے۔ ماشاءاللہ جی، بڑی موٹی تازی مولی جیہڑی اے نا، ایہہ دیکھ سکدے او، دوواں ہتھاں دے وچ آندی، تے میرا خیال کہندا بی واسطے رکھی۔ تے ایدھر جناب خوشبودار دھنیا، تے اس توں بعد اگے وے نال ماشاءاللہ بڑا ہی زبردست جیہڑا اے نا، ایہہ دیسی لہسن جیہڑا اوہ لگا اے۔ تے ایس طرف اگر اسی چلے جائیے تے ایدھر جناب ایہہ سدا بہار چارہ اے۔ ایہہ جی سدا بہار چارہ اے۔ تے ساڈے ایدھر جیہڑے نا لوک ایہنوں ہن بڑی اہمیت دیندے نیں، کیونکہ 12 مہینے جیہڑا اے نا ایہہ اگدا رہندا اے، ایہنوں کٹدے جاؤ تے اگدا جاندا اے۔ تے بڑی ہی زبردست ایہہ چارہ اے۔ تے جانور بڑے خوش ہو کے ایہنوں کھاندے نیں۔ تے ماشاءاللہ سارے کھیت جنے نیں ماشاءاللہ بڑے زرخیز نیں، اور گندم جیہڑی لوکاں نے کثرت نال لائی اے۔ تے اس طرف اسی چلنے آں تے اودھر جناب اسی دیکھنے آں کہ اودھر کیہڑی کیہڑی فصل جیہڑی نا لگائی اے۔ اسی جی آ گئے آں، ایدھر اک پیلی اے تے ایہہ تہانوں دکھانا چاہنے آں۔ ایہدے وچ بڑی بڑی وڈی جیہڑی اے نا، ایہہ کوئی کاہی وغیرہ ہوئی اے تے پانی پانی اکٹھا ایہدے وچ ہویا وے۔ حیدر صاحب، اوہ اتارو بھلا کی اے؟ بڑے نرم نیں اپنا سٹے۔ دیکھو کی اے بھلا۔ ایہنوں ذرا آسرا کر کے اڈایا، اسی بچپن دے وچ اڈانے ہاں تے بڑے ہی اپنا جناب آندے آ۔ تھوڑے تھوڑے اتار کے، تھوڑے تھوڑے اتار کے لیاؤ ایدھر۔ اوئے ہوئے۔ ایس طرح ہی جناب جس طرح سلا کے۔ کیا بات ہے جی۔ حیدر صاحب، نہیں، ایہہ پیار والا جانور جے۔ حیدر صاحب، کی گل اے، اج تسی سکول کیوں نہیں گئے؟ اج ویاہ ہی آ گیا تے ویاہ تے تہانوں پتہ فیر چھٹیاں تے کرنیاں ہی پیندیاں۔ کیہدا ویاہ آ گیا؟ اوہ کزن دا ویاہ اے۔ کیا بات ہے، ایہدا مطلب اے اج فیر تساں ویاہ کھانا، اج ککڑ اڈنے نیں تے اج ککڑ اڈنے نیں۔ کٹے وی اڈن دے ضرور۔ تے ویاہ تے کی کرنا اے، کیہڑی تیاری کیتی اے ویاہ دی؟ ہن جا کے نہاواں دھوواں گے۔ اچھا۔ لالی پاؤڈر لاواں گے، سرمہ وغیرہ پاواں گے۔ ہائے ہائے۔ سپرے والاں نوں کراں گے۔ اچھا۔ نویں کپڑے پاواں گے، نویں جتی پاواں گے لے کے۔ ہائے، تے سانوں وی لایا جناب ویاہ، کیوں میں بھاجی آ وی میرا اپنا گھر دا فرد اے، چلو سانوں نہیں بلایا تے اسی وی ٹر چلاں گے۔ چلو بھاجی میرے نال چلو۔ میں ٹر جانا جے فیر نہ کہیو کہ میں اپنا مطلب کہن گے۔ نہیں، کوئی بات نہیں۔ اوہ حساب نال، بھاجی تسی ایتھے کی لین بیٹھے ہو؟ تے میں کہاں گا میں کڑی والیاں دی طرفوں، تے اوہناں کہنا ایتھے تے کیکا چلن ڈیا، تے فیر میں کہاں گا میں یوٹیوبر ہاں۔ ایہہ جی ساڈے زمیندار بھراواں نے نا ایدھر لائیاں نیں مولیاں۔ اسی ایتھوں ہن لاہاں گے مولی تے ایہنوں بہہ کے ایتھے اسی جناب بڑے مزے دے نال جیہڑا نا کھاواں گے۔ تے مولیاں ماشاءاللہ پنڈاں دیاں سوغاتاں نیں، سردیاں دیاں سوغاتاں نیں تے تازہ مولی جیہڑی ہے نا، ایہہ اسیں ایتھوں توڑی ہے۔ بڑا ہی جی خوبصورت ایہہ کوئی بوٹا ہے تے پتہ نہیں ہن ایہہ کاہدا بوٹا وے۔ تے ایہنوں جیہڑا ایہہ پھل لگا ہے نا، ماشاءاللہ جی، ایہہ دیکھ سکدے ہو کس قدر خوبصورت ہے۔ تے حیدر صاحب، کیہو جیہا ذائقہ ایہدا؟ صحیح ہے۔ پھل دے نال بہت زیادہ جی ایہہ بوٹا جیہڑا نا لدیا ہویا ہے، لیکن سانوں ایہہ بالکل نہیں آئیڈیا کہ ایہہ کس چیز دا جیہڑا ہے نا ایہہ پودا وے۔ حیدر صاحب جی دھون ڈئے ایتھے مولیاں، تے فیر اسیں جی لون مرچ لا کے، کٹ کے تے ایہناں نوں جناب کھانے آں۔ کیا بات ہے جی، بھلوان ہوراں اپنا کم جیہڑا نا اوہ کر لیا مکمل، نالے کرن ڈئے نیں اپنا وزن ہلکا۔ تے اسیں ہن پہنچے آں ڈیرے دے اُتے، تے ایتھے جی اسیں ایہناں نوں نمک مرچ لا کے تے پورے جناب اپنا مزے دے نال اسیں ایہنوں کھاواں گے۔ ماشاءاللہ جی، تازی تازی مولی۔ ایہنوں جناب ہن لایا جائے گا نمک مرچ۔ ایمان والی گل ہے جی، بڑی چس آئی ہے۔ نمک مرچ لا کے کھان ڈئے آں، سواد ہی وکھرا ہے۔ تے ایہناں لفظاں دے نال ہی جی ساڈی اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔